پہلے تعارف کروا دے اب بہت بڑے بزرگ گزرے اب ولایت تو پہلے سود لیندے ہیں اے آپ دا وتیرا سود تے پیسہ دینا تو مڑ تنگ کرنا ایک دن آپ گئے کسی بندے کو قرضہ واپس لین جڑا دیتا ہے آنا تو سکے جی ساڑھے کو شاہی کوئی نہیں تے انہاں کہتے مڑے دوڑے کو شاہی کوئی نہیں تے کھاندے کی دو انہاں رد کی جناب ساڑھے کو ایک بکری دی سری یہ بھی پتہ نہیں کی دو آئیے جی اے لے جانی ہے تے لے جا تے سود خور ور چھڑ دا کوئی شاہ نہیں ہو سکے یہی دے دیو گھر آئے تھے اپنی بیوی نہ کیا باج سیری پکاؤ انہاں کہا نہ تو گھر کوئی بالنے نہ کچھ ہے حبیب اجمی نے آکھیا میں نہ جنہ کو پیسے لینے میں ادھو کی دائیوں بالن میں مانگ کے لے وہ ساری عرشہ جدو لے اندھی آپ دی زوجہ نے وہ ہانڈی پکائی تے ہانڈی کھولی نہ جدو تو سالن پین لگیا ہانڈی اچھ خون ہی خونا وہ سالن کوئی نہ پکیا نہ کو سیری پکی نہ کو پتہ لگا وہ جدو پلیٹ اچھ سالن پایا تے خون ہی خونا تے آپ دی بیوی نے فرمایا اے اس دی جزا ہے جڑا تسی لوگاں تے ظلم و ستم کر دیو تے سود لیں دیو اے گل کوئی کدی کدی اثر کر جائے تے نکی جی گل بھی اثر کر جاندی آپ دے دل تے گل لگی تے آپ نے فرمایا آج تو بعد میں اللہ دی بارگاہ چ توبہ کرنا تے آپ نے فرمایا کلا توبہ نہ کر کسی فقیر دی بارگاہ چ جا نظر فقیر مارے تا دل بدل دے کلا نہ توبہ ذوق نڑا سبحان اللہ حضرت حبیب اجمی رحمت اللہ تعالیٰ علیہ زوجہ نال گل کر دے پہنے فرمایا میں توبہ کرنا آج تو بعد کدی سود نہیں لوانگا ظلم نہیں کرانگا جتنا کڑو قرضہ لینے او بھی معاف کرنا آپ دی بیوی نے آکھیا نانا اچھے نہ کلا رو بزرگ کھوڑ جا کسے ولی کھوڑ جا ہاتھ ہاتھ دے اللہ دا ولی نظر مارے گا اللہ دل بدل کے رکھ دے گا آپ دی زوجہ نے فرمایا امام حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ اس دور دا بڑا بڑا ولی امام حسن بصری او بندہ ہے جنہوں خلافت دیناڑا خود مولا علی جنہوں جبہ دیناڑا خود مولا علی ہے امام حسن بصری او بندہ ہے جنہوں مرید کرن دی اجازت دیناڑا خود مولا علی ہے حضرت علی جدو کوفے نو دار الخلافہ بنایا ہے حکومت کی تھی خلیفہ بڑے آپ نے کوفے دیا ساریاں مسجدان دا سروے کی تا ہر خطیب نو روک چھڑیا فرمایا تو جمعہ نہ پڑھاوی تو جمعہ نہ پڑھاوی امام حسن بصری کلے نو اجازت آئی کوفے چ جمعہ پڑھین دی ہے حضرت علی پاک نے فرمایا او تے تقریرہ کر دینے تے او نادا دل کر دے او مینو پہچانو اسی کونا امام حسن بصری تقریر کر دے تے درس دے دے مینو جانو نہ جانو یار نال پیار ضرور فرمایا جے امام حسن بصری کوفے دے اندر سے آپ دی زوجہ نے آکھیا جا امام حسن بصری کوڑ چلا جا اونا کوڑ جا کے توبہ کریا نالے توبہ ہو جاوے نالے رب دا بندہ تیری گل دے گواہ ہو جاوے سارے ذہنہ دی توجہ میرے الشالہ میں آج ملایا اپنو سمجھا جاواں امام حسن بصری کوڑ جان دیا ہویا حبیب اجمی گھروں نکلے رائے چک پلاٹ آیا گراؤنڈ آیا خالی جگہ آئی جتھے بچے کھیڑ دے پہ آئے جدو حبیب اجمی کوڑو گجرن لگے تے ایک بچہ بول کے سارے بچیاں نو آدھا ہے وہ پیچھا ہو جاؤ سود خور گزر دا پیا جے تے پیرا دا گھٹا ساڑھے تے نہ پہ جاوے وہ پیچھا ہو جاؤ سود کھاناڑا بندہ پیا لگ دا جے تے پیرا دی خاک بھی ساڑھے تے پہ گیا قیامت آڑے کیڑا جواب دیا گے وہ پیچھا ہو جاؤ کھیڑنا چھاڑ دے وہ یعنی سود
ایڈی وڈی لعنت ہے اللہ انہاں بچیاں دے دلیں چ گل پا چھوڑی ہے جے بچے کہہ رہے نے اوے پرا ہو جاؤ ایک سود خور آ رہا جے پرا ہو جاؤ اوے سود خور آ جے پرا ہو جاؤ او بندہ آ رہا جے جڑے اللہ نال اعلانیہ جنگ پیا کردا ہے ایندے پیرا نال لگی ہوئی خاک ساڈے تے پے گئی ساڈا ککھ وی نہیں رہنا چاہے تے بزرگ آندے نے چنگیاں نال نسبت ہوئے بندہ چنگا بن جاتا ہے بندیاں نال نسبت ہوئے صحبت سالے ترا سالے کنند صحبت سالے ترا تا صحبت تالے ترا تالے کنند بھیڑیاں نال بندہ بہ جاوے بندہ بھیڑی ہو جاتا ہے چنگیاں نال بہ جاوے بندہ چنگی ہو جاتا ہے ساڈے بزرگ سادے لفظاں نال سمجھا گئے برے بندے دی صحبت صحبت یارو جویں دکانیں اتارا سودا مثال ہے جی میں لوہار دی بٹھی تے بہ جائیے ڈیر بھی آسرا کرتے رویے چنگا پہ جاندیاں کپڑے سوراخ ہوئی جاندے تے چنگے بندے کول بانا بزرگ آندے نے جویں خوشبو والی دکان تے بہ جائیے نا مول نہ بھی لبیے او خوشبو والی ریڑی کول لگ جاویے تاویں خوشبوواں ہوندیاں رہندیاں تے او لڑکے سارے اپنے بیلیاں نو آندے پینے پیچھا ہو جاؤ سود کھان والا بندہ ہے پیچھا ہو جاؤ سود کھان والا بندہ ہے او جڑا سود کھان والا کولوں لنگ جاوے بچیاں نو گوارا نہیں ہوندا ساڈے تے ملک وچ جڑے ساڈے حاکم نے سارے سود خور نے ساڈا نظام ہی سود پہ چلدا ہے سود ختم ہو جائے قسم خدا نمبر 1 پاکستان آ جاوے قرضہ لینا وہ بھی سوتے قرضہ دینا وہ بھی سوتے ساڈے بینکاں دا نظام سوتے ہر شے سوتے چل رہی ہے حکمران کمینے سارے شرابی تے زانی جتھے انہاں دا پرچایا پہ جائے حالات کی ہون گے ہن حبیب اجمی گئے تھے امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا ہاں سجنا دس کدے آیا عرض کردہ سنیا توبہ کر لئیے میرا دل کردہ مہر اللہ دے ولی دی لگ جائے میرا مان کردہ مہر کسے چکے بندے دی لگ جاوے امام حسن بصری کچھ نصیحتاں کیتیاں وعد کیتا گلاں سنائیاں رب وحدہ لا شریک تو ڈرایا ہتھاں وچ ہاتھ رکھے بیعت کیتی ہن امام حسن بصری کولوں حضرت حبیب اجمی رحمت اللہ تعالی علیہ واپس آیا اسے گروڑ جو گزریا وہ گروڑ وہ بچے کھیل دے پہنے وہ حبیب اجمی رحمت اللہ تعالی علیہ پہلے بچے آکھیا یا
یار پیشا ہو جاؤ اتنی دھوڑ ساڑے تے نہ پہ جاوے وہ بچہ بولیا انہیں آکھیا یار کھڑنا باند کر دے وہ اللہ دا ولی پیاؤ دے ساڑی دھوڑ اتنے تے نہ پہ جاوے چاند لمحے پہلے بندہ اتھو گزرے آئے گیا ہے تے بچے کہہ رہے نے او سود کھانا رہے پرا ہو جاؤ اندہ مطلب رب بندیاں دے دل چھپا دیتا ہے آ بندہ کمیں دائے آ بندہ کمیں دائے آ بندہ کمیں دائے ہون واپس آئے تے امام حسن بصری کوڑو توبہ کر کے واپس آئے تے حضرت حبیب اجمی رحمت اللہ تعالیٰ ہون بچے کہہ رہے نے اوہ کھڑنا چھاڑ دے وہ اللہ دا فقیر پیاؤں دے اللہ دا ولی پیاؤں دے اللہ دا درویش پیاؤں دے فرمایا سی کھڑا گے ساڑی دھوڑ کی دئی دے کپڑیاں تے نہ پہ جاوے تے اللہ دے ولی دے کپڑیاں تے ساڑی دھوڑ پہ گئے تے قیامت آلے دے رب نو جواب کہڑا دیا گے چاند لمحے پہلے توبہ کر کے آیا ہے اندہ مطلب بیڑا رب دا ہو جاوے اللہ سارا جہان اندہ فرما چھڑ دائے